اوئے ہوئے ہوئے ہوئے، اے بہوں جناب عالی انہاں کم خراب کیتا انہاں جناب، سرف صابن ہر شے رلا ملا کے اس دے بال دے اُتے سٹ چھوڑی نے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او ہک السلام علیکم، وعلیکم السلام، پتریرو، مسیرو، ملیرو، کیا حال ہے تمہاری؟ الحمدللہ ماری، میں ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہو؟ اج ساڈے ہک علاقے دے وچ ہے نکاح۔ تے اوہدے اُتے جناب عالی اج سانوں فل پروٹوکول نال کھانے دی دعوت دتی گئی ہے تے میں اتھے ونجاں کھانا کھاوݨ۔ تے میرا پروگرام ہے بھئی کھانا کھایا نہ جاوے، کھانا سٹور کیتا ونجے، کم از کم ہفتے دا کم از کم میں سٹور کر ہی لواں نا۔ مڑ پتہ نہیں کدے کائے نی شادی جلدی نہیں۔ السلام علیکم جناب، الحاج مہر محمد شفیع عمرانہ سیال صاحب، ماں جی کو۔ تے اس بعد روٹی تو گھر تو کھا تے کدوں آیا؟ نہیں، خواجہ ہن کھاوݨ پیا۔ ٹھیک۔ نماز پڑھدا نہیں بڑا۔ اگلے لڑدے کھلوتے۔ نماز پڑھنے استاد جی میں ویندا پیا۔ تے ہن فی الحال میں جیہڑا نا تیاری شیاری کائنی کیتی۔ تے نماز دوسرا جیہڑا نا روٹی دی جلدی، یا بنگالی بھل گئی ہو۔ روٹی دا خیال ہے نا، ہک تے جیہڑے گانے چلدے نا، ایہہ میں کم خراب کر سٹدے نے وچ یار، ویڈیو دے وچ مڑ گانے ونجن تے مڑ میں نہیں یار آندا، میں نا یار، گانے مڑ چلسن تے بندے جلسن تے میں نہیں گناہ نہ ہوئے۔ اللہ شالا معافی دے، والے بند ہو گئے نہیں۔ انہاں نوں پتہ لگ گیا باقی مولویاں دا وی۔ استاد جی، استاد جی میں فی الحال ونجاں پھلکا پیڑے۔ کھاوݨا ہی کوئی نہیں، سمجھے سٹور کرنا، دسنا کہیں نہیں۔ ہفتے سارے دا سٹور کر لواں نا، مڑ کم چل ویسی۔ بڑی بہترین جناب، سیٹنگ شیٹنگ ہوئی ہوئی۔ فی الحال میں پھلکا کھاوݨ ویندا پیاں تے مڑ تیار شیار ہو کے نا، بعد وچ اساں شو مار کے۔ ارے بھیا، بہترین ماحول بنے ہوئے جناب۔ نظام شام چلے ہوئے سارو۔ السلام علیکم۔ واہ مہر صاحب، واہ۔ بڑا بہترین ماحول بنیا سارے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہن ایہہ کدھر رو؟ ویڈیو پھر بند کرے نا، کیونکہ مڑ وچ مسئلہ ہے نا، لیڈیز دی تصویر آ نہ ونجے۔ سیٹنگ شیٹنگ کیوں بہترین ہوئی ساری، اندھیرے دے کہیں دسیندی نہیں پئی، بندے بیٹھے ہیں۔ دولہے دا پیو آندا پیا نا ملنے آں۔ السلام علیکم جناب، الحاج مہر محمد الطاف عمرانہ سیال صاحب۔ ماں جی ٹھیک ہو؟ ہور طبیعت شبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہور کیا نہیں چاہیے؟ بالکل خیر۔ یار گانے جیہڑے چلائی کھڑے نا، ایہہ کم خراب ہے، ایہہ کوئی بند کرا۔ میں تے بند کرا چھوڑے، کیہڑی گل؟ ہور کیا نہیں چاہیے؟ ٹھیک ہے۔ ارے سوہنا، اللہ نصیب کرے۔ واہ، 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 واہ۔ ایہہ دولہے بھائی صحیح بنا چھوڑ۔ دانا پڑے کھلو۔ پتریرو، مسیرو، ملیرو، میں پھلکا کھا تے آ گیا۔ ایہہ میرے نال ہی بھجوال ہے۔ ایہہ چنگا بھائی کھانا سٹور کیتا۔ ہن دان کرے نہ کرو جی۔ تھوڑی جی کھاویں۔ حرامی آ تے دوجے کوئی نہیں کھاونا۔ اساں جناب، اچھا، برادری ہی نہیں، پر ہن میں جیہڑا نا کھانا شانا کھا لیا، الحمدللہ بہترین ماحول ہے۔ تے ہن میں کوئی تیاری شیاری کر لواں، مڑ تھوڑی دیر بعد ملنے آں۔ السلام علیکم حاجی صاحب۔ حاجی صاحب، تسی بیٹھ جاؤ۔ جی ہاں۔ ماشاءاللہ، جزاک اللہ خیرا، کوئی ساڈی واسطے دعا کیتی کرو۔ دعا ہی دعا۔ دوستو، ماشاءاللہ میں تیار ہو گیا۔ رنگ میرا چٹا نکلا کھلوتا سی، جو میں ترے چٹاں لائیاں۔ میرے کول شیشہ تاں ہے کوئی نہ، لیکن میرے کول پیا فریج۔ اس دے وچ میں آیا تے میری تصویر آنی کھلوتی ہے۔ میں آکھیا، واہ استاد واہ، چنگا جگاڑ لگا۔ استاد جی، اج ٹور بنائی کھلوتا، شو شو ماری کھلوتا، میں آکھیا کوئی نہ آکھے استاد تک دی ناتا ہی نہیں۔ میں اج استاد ناتا تے بڑا بہترین۔ دوستو، ماشاءاللہ جی، میں ہن نکاح تے جا رہیا ہاں جناب۔ نکاح ہے جی مہر محمد شہزاد الطاف عمرانہ سیال صاحب ہوراں دے نکاح تے میں جا رہیا ہاں۔ دوستو، فائنلی ہن میں جا رہیا شادی والے گھر۔ او شادی والے گھر نہیں یار، ساڈے کول میں بھول وینا۔ نکاح والے گھر۔ صحیح، نکاح والے گھر میں ویندا پیا۔ تے اے 4x4 ہی کھلوتی ہے او۔ آونا ہی، اے نہیں آندی۔ یار، من گھر کائے نہیں۔ اے بھائی، ہن میں ویندا پیا۔ اے بڑی بہترین ماحول، سیٹ اپ شیٹ اپ بھائی بنیا ہویا۔ بڑا بہترین ماحول ہے۔ اے ساڈی کھلوتے یا چاچا کون والا؟ نہیں، نہیں۔ السلام علیکم۔ کیا حال بھائی، ٹھیک ہو؟ اے کس لئی کھلوتے ہو؟ چپس پاپڑ۔ چپس تے کرارے لئی کھلوتے، چیک کرو، کھانے تے دسیا۔ دوستو، ماشاءاللہ، اے ویکھدے پئے، تساں ویکھدے پئے ہو بھائی، اے ہن پھٹاکے وگدے پئے۔ آ پھٹاکے والا سامان وگدے نہیں پئے، ہجے وگدے بعد جے، میں بھل گیا۔ اچھا، اے ہن تہانوں وکھانا کہ بندے بندے جیہڑے پھٹاکے جناب عالی تے انار تے کے جناب عالی سسٹم، میں تاں پہلے واری ویکھے تے میں تاں حیران ہو گیا۔ میں آکھیا، میں تاں کدے 2019 چ آ گیا نا، 19 پیا نا، 2023 چ آ گیا۔ اے وائٹ روز مالک، وائٹ روز مالک نہیں مارکا، اے ہن جی انار، اے روشنی کریندے، چانن کریندے۔ اے ویکھو جناب عالی، اے بھائی سوہا شاپر بھری بیٹھے جناب عالی، بوتل نال، اے بوتل چھڈنی ہے؟ اچھا، بوتل پیواونی ہے، اچھا، میں آکھیا بوتل وی کنے وگاونی ہے۔ اے جناب عالی ویکھو جناب عالی سسٹم، اے کاشف کھلوتے، لائٹاں وی بڑی، لائٹاں چھوڑ سنی اے۔ ویکھ، ویکھ بھائی، سارے شو ماری کھلوتے نے، او کریم لائی ودے نے، یا۔ ہاں، واہ بھائی واہ، میری عینک ویکھو۔ میں عینک وچ دے راتی بند چار نظر آندے۔ اے جناب عالی ویکھو، ہے۔ اور ماحول اے ویکھو جناب، دو چھوہر دے باہر سائیڈ تے کھلوتے نے، اے گپاں ماری نے کھلوتے نے، چیک کر۔ ویکھو بھائی، اب اے کتا کی آ گیا؟ اے تے بڑا بدتمیز ہے، اے تے رش بڑا ودا بھاویں کہن وڑ لوے۔ اے کئی شے ڈھیندا ودا، اچھا، اچھا، ہن میں سمجھ لگ گئی، اے تے پیسے ڈھے گا۔ اے پیسے اپنے ڈھیندا ودا۔ او بھائی، او پیسے تاں کہیں نہیں دیونے، جے کہیں چال نہیں گھر وگ ونج۔ چل، چل شاباش گھر وگ ونج، چل باہر نکل، انہیں کسے بچے نوں نہ پریشان کر، چل بھائی، چل شاباش، بڑا سیاݨی، مگی، چیک کر۔ اے ویکھ، اے محسن بھائی کھلوتے جناب عالی، پیسے اڈانے کھلوتے ہیں۔ تے اے جناب عالی ہن دولہا باہر آندا پیا، ماشاءاللہ، اللہ سائیں دے رزق کاروبار ایمان برکت پاوے، اللہ سائیں خیر خیریت نال جلدی جلدی شادی کرے۔ اے بھائی باہر آندا پیا تے دوست سارے جناب عالی بڑے پروٹوکول نال، تے دوستاں بڑا خرچہ کیتا، بڑا بہترین ماحول پروٹوکول نال کراچی، لاہور، اسلام آباد جنہاں سامان منگوایا۔ تے اے جناب عالی دھواں، اے بڑا وی آئی پی یار دھواں، نیلا تے پیلا لگے ہن تے جیہڑا ویکھیا دیا ساڈے تے کوندر والا دھواں تے اے پرالی شالی تے دھواں تے بڑا وی آئی پی دھواں ہے او۔ اس وچ اساں وی انشاءاللہ تعالیٰ جناب یار دھواں اپنا بلیسی جناب عالی سردیاں دے وچ۔ اساں جناب عالی پھلکے انہاں تے پکائیسی۔ ماشاءاللہ ڈاڈھا سوہنا لگدا پیا، اللہ سائیں دی زندگی کرے۔ اے جناب عالی لائٹنگ شائٹنگ چیک کرو ساری۔ لائٹنگ شائٹنگ بڑی بہترین ہے تے بڑا پیارا ماحول بنیا کھلوتا ہے۔ دوست شوست بھائی سارے رشتے دار تے جناب عالی واہ اگلا گھڑی پائی بیٹھے، اے میں دے نال آ گئی ہو۔ ہاں، میں بے شو ماری ہے۔ میں بگرو نال کھلوتا ہاں، بگرو ماشاءاللہ چنگا پیا اپنا بس کٹ سیٹ کھلوتے۔ اے مہر خلیل ہوری آ گئے نا، مہر خلیل مطلب جیویں نیزہ بازی کوں کر کے آندا پیا، پگ ویکھ ماری، اے چکی اگ بلن لگ گئی، او موڑا سوا گیا بہن تے۔ اچھا، اوپر بینر لگا کھلوتا، ممتاز کھلوتا، اے مہر نیر، اے بہن، ہک دتھی میں صاحب ہی لایا، ہک دتھی میں دے چا، لیکن بھائی اس نہیں دتی، بڑا میں آکھیا، لیکن اس نہیں دتی۔ چلو، میں مڑ کے بھکھ لگ گئی تے تھرا کر کے کھول اساں پروگرام بنایا سی، لیکن نہیں بھکھ لگا۔ ماشاءاللہ، ادھر کھلوتے نے، اے جناب، ہن تساں ویکھیا پھٹاکے، اے ہن تہانوں مطلب وکھانا پیا پھٹاکے جو نکل جانا تے میرا نکل آئی ترا، تے میں آہدا بھائی پتہ نہیں اے بنوں کے، اے پھٹاکے ویکھ، اے اے ہوئے ہوئے ہوئے، بندے ترا ہن ویکھیا اتوں چھریاں، ہاں، ہائے، چس بنی کھلوتی او۔ اے جے میرا بڑا روح خوش ہویا۔ تے میں ویکھیا تے میں جیڑا خوش ہویا، میں آکھیا جی ٹچ بنے کھلوتے او۔ تے او بھائی جیڑا نا نظام شظام بڑا وی آئی پی استاد جی، ویکھ روشنیاں چیک کر توں، ٹچ بنے کھلوتے او۔ واہ بھائی واہ۔ پیسے تے ڈھیر سارے لگے ہوسن نا؟ پیسے پچھنے سن، ہن پچھ کے نا، او تہانوں پچھ کے دسیساں بعد وچ۔ او میرے کول، میں نال تساں رابطہ کرا، تہانوں میں دیساں، اے پیسے ڈھیر سارے بنے جانے، 20، 30 ہزار روپے دین لگ گئے۔ اے ویکھ سوہنیاں لائٹاں بلدیاں او۔ اے او بنے کیویں ہوسن یار، او وچ انگارے رکھیندے ہوسن۔ بڑا بہترین ماحول ہے یار۔ بڑا بہترین نظام ہے، چیک کرو یار۔ ویکھ روشنی بلدی ایاں، تساں کداں، میں تے جی بھائی پہلی واری ویکھی۔ اے احسان وچ آیا ہے، اگوں آئی، چیک کر۔ ویسے انہاں وڈی چھوہراں شوق ہوندی، میں آپ نوں بڑی ہے۔ بھائی، میری کیمرے دے اگوں تصویر آئے۔ مڑ باہر بیٹھ ویکھیا۔ اے ہن ویکھی دری، ہن ویکھ پھٹیندا۔ اے او پہلے دری تلے لگا گئی تے مڑ اتھاں شروع ہو گئی۔ بڑا بہترین ماحول ہے ساری۔ واہ بھائی واہ، ٹور ہے بھائی۔ استاد جی، جیڑے گانے شانے آندے وچ، او میں بند کر سٹے۔ میں آکھیا گانے نہیں لاونے استاد جی۔ انشاءاللہ تعالیٰ اساں فحاشی نہیں پھیلاونا، اساں احتیاط کرساں بھائی، ایہو جیہا کوئی کم نہ ہووے۔ ٹھیک ہے، اپنی زندگی گزارنی پیار، محبت، سلوک نال، اتفاق نال، دوستاں نوں زندگی دا کیڑا پتہ کیڑے موڑ تے مک وینی۔ تے اساں ساڈا مقصد ہے بھائی عوام نال پیار، محبت، ہاسا مذاق، انہاں نے جھٹ فریش کیتا، انہاں نے جھٹ فریش کیتا، انہاں دے ذہن تھوڑا فریش ہو گیا تے ایہو جیہا ماحول شاحول ہے۔ تے اس وجہ توں ہور ساڈا کوئی، اللہ معافی دیوے بھائی، مقصد نہیں ہے بھائی اساں تہانوں کوئی پریشان کرنا۔ اے ویکھ ہن بھائی بندوقاں لئی کھلوتے نیں تے بھائی کم نوں کھلے پٹی نہیں۔ تے سارے جناب عالم، میں تے ویکھ کے حیران تے دھوئیں دھوئیں دار ہو گیا جناب عالم۔ اے ویکھ مڑ آ گئے نے، مڑ کے سسٹم لائی کھلوتے نیں۔ او، اے بندے بندے جیڑے کہ بندوقاں نے تاں، اچھا۔ اے جناب عالم ہن، جناب عالم ہن سٹیج تے چڑھو نہیں۔ تساں دوستاں ویڈیو فل واچ کرنی ہے۔ اے تہانوں مزہ وکھاونا جیڑا او نہیں اتے گیا سٹیندے، او کے ناں باسط کھلوتے آ۔ اے تو نہ تھا۔ اے جیڑا پرفیوم جے سٹیندے نے، پتہ نہیں کے سٹیندے، سرف دی گھولی ودیا نہیں جناب عالم۔ سرف گھول کے نا تے او اتے سٹیا نے اونوں۔ پتہ نہیں اے کے سسٹم، گبھرو شودے نے ویکھ لے سارا او ترکا سٹے نے بھائی۔ اوئے اوئے اوئے، بڑا دی ہاسے والی یار بڑی کھلوتی۔ میں نہ دوڑا اے گبھرو، اے گبھرو دا منہ وکھایا تے ویکھو اے گبھرو دی شودے نے شل کر چھڑیا یار، زیادتی یار، اینا کیتا کرو دوست، ٹھیک ہے یار۔ چلو، ہاس مذاق ہوندا رہندا، خوشی دے موقع تے ہوندا رہندا، چلو ہک گل ہے، اکھیں نہیں پاونا، چلو ٹھیک ہے، چلو، بندہ احتیاط کریا۔ اے تیری خیر ہے کہ ماری سانوں جناب عالم صاف کرے نہ کھلوتا۔ اے دوست ہے نا تاں واسطے۔ اے بھائی ہاں، اتوں بوچھڑ نال صاف کرے نہ کھلوتے چور۔ اے چیک کر، اے ویکھ مار وکیل ہوری جناب، ہاں۔ رتی کاس کروائی ودے پئی، اگلے پچھوں لائٹاں ویکھو، ٹچ ہن بنے کھلوتے سادو۔ اے ہن اے اچھا، ہن میں سمجھ آئی، اے انہاں لایا نا جیڑا منہ تے اتے مالی نے بنا چٹے ہوساں۔ صاف نہ مار کھڑی، اے کیا ہو، اے تے پاگ تے کائی لگے۔ اوئے اوئے اوئے، پاسے کھلوتے، بڑا ٹچ بڑا کھلوتے یو۔ اے اتھوں میں تے پاگ توں لاہ لینا تے کہندے منہ تے ملے، او لائیو تے مار اشرف دے منہ تے لگیا، اے ٹچ بڑے۔ اے مار ممتاز، اچھا، اس میں بڑے پہلے نہیں لاون دتا، میں لا کے وینا، انشاءاللہ تعالیٰ۔ میں ویکھ لیندا، توں بڑا سیاسی ہے تے میں کوئی نہ مٹھا۔ اے، ہن لگو، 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 اے ویکھ لیا۔ اوئے، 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 بڑے۔ اے ہو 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 ہو۔ اے مار خلیل ہوری، اے بناوندا جیویں نیزہ بازی ہن جت کے آیا، ویکھ پگ سٹی ودا۔ اے ہو۔ اے تے بلا کوئی سسٹم، کوئی نواں سسٹم آ گیا۔ اے تاں کائی لکڑ دی کائی اکھرانی، اکھرانی نہیں، اے ٹوکری۔ ہاں، ہاں۔ میں آکھیا دیا اون کچھ چاہیے۔ اچھا، اچھا، اے بھائی وی آئی پی ماحول ہے، بھائی اگلے بڑا خرچہ کیتا ہے۔ اے آدھے پین، اے ٹوکری جیڑی نہیں مٹھائی والی، اے آ کم از کم نہ ہن کوڑ مریندا، ایاں لکھی ویسی مفت دا، کوئی نہیں پتہ میں ریٹ the. تساں فی الحال مٹھائی ویکھو، مڑ تاں ریٹ پچھ ریٹ the، ہیں؟ احسان بھائی ہور کھویندے پئے نے، ہیں؟ مٹھائی میرا بڑا روح منگدا بیٹھا۔ اوئے ہوئے ہوئے، مٹھائی دا بڑا مزہ جی، میں تاں پالی کائے نہیں پوایا۔ میں نہیں کھادی، کھادی سچ، ہن میں زیادہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پیسے آ، پیسے اگوں آئے نے، پیسے، پیسے۔ ہائے ہائے۔ اے بھائی چنگے نہیں آوے، نگاہ وے نال کیتی بیٹھے، بلو بیٹھے نال دی شادی ہو گئی ہن دے، اے ملی ویکھ 100 100 نہ پیندا، ویکھ تے بڑا ماحول ہے یو۔ ویکھ چور گھٹ بھریندا 100 100 دے۔ اے تیرا مارا میں شیری بیاں، زیری بیاں آ گئی نے جناب۔ اے مار میرے ہن ویکھیا جی تساں ٹچ کر، ہائے ہائے، چو، سیٹیاں تک آ گیا، ہائے ہائے، اس نواں ٹچ دتا ای۔ واہ بھائی واہ۔ اے تیری خیر ہو جناب۔ دوستو، بڑا مزہ آندا پیا ہے، محمد واصف قادری صاحب ہوری آ گئے نا۔ اے ہن ویکھیا گبھرو، اے گبھرو آپے شودا لگا رہندا، ادھر ویکھنا گبھرو بیٹھا ہوندا، میرے اگے منہ وچ کوئی مٹھائی دا تیلا دے۔ واہ بھائی واہ، جپھی بھائی صاحب۔ چنگا مزہ بنے کھلوتا ساڈا، بڑا مزہ آندا پیا، مذاق نہیں۔ چل بڑی بڑی کھلوتی ہے۔ ہن دیا، ہن اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ اے تیری خیر، ہن جناب ببرو توں پیسے دے، چور دے جناب نا۔ تے اے چور ویکھ، اوئے تو پیسے دیندے ہو۔ بھائی موجاں لگیاں، پیسے آتے بہوں چوراں دتے نے۔ اے مار صابر آ بیٹھے ہو۔ اے بھائی پچھلے دے چنگے پیسے بنے کھلوتے۔ پتہ ہی کوئی نہیں، پتہ نہیں ہوتے کہ وہ کھول آیا نے کول۔ اے ہے، واہ بھائی واہ۔ اے تیری خیر، ویکھ بھائی اپنے اگلے ویلے نال اپنے بھائی نگاہ کر کے تے بھائی ہن میں آ بیٹھا ہوں، میں تھوڑی پروں پیسے دیندا بیٹھا، سجے ہتھ تے ویکھیا مجھے تاں اے نہ خیال میں دتے کہ نہیں۔ ویکھ لو، ویکھو میں پیسے دیندا بیٹھا، 10، 10، 10 روپے۔ وہ ترا گل میرے کو واپس لے لیا۔ احسان بھائی ہور میرے تو پیسے دتے، میں آکھیا اے نہیں ہو سکدا، توں میرے تو پیسے دے، میں تیرے تو پیسے نہ دیواں۔ چیک کر، بھاویں میں دتے 10 روپے یا 20 روپے دتے، اس نے اس تو بعد کہیں دتے۔ ہاں بھائی، چیک کرو۔ ہے تے ہن احسان تے شہزاد بھائی نے میں بنائی ہے، میں تساں دوویں بیسٹ فرینڈ والا تہاڈی سلبیراواں نوں سلامت رکھے۔ اللہ سائیں ہر نوں آباد رکھے، اللہ سائیں ہر نوں سکھ نہ رکھے، وسدے رہو، آباد رہو، میری دلوں دعا ہے، اللہ سائیں جتھے پیر ہووے اتھاں خیر ہووے۔ آہ، ملی ہے، ٹچ ہی، ٹچ ہی۔ زیادہ وی گیا، نہ کہ بھائی یار، بھائی اخلاق، بھائی ایسے ودھیا کہ بس ملی پیسے دینے، توں ساڈی ویڈیو بناوے، میں کہ میں دعویدار، بھائی جناب لوایو۔ اے جناب لوا کے ملی بڑا ہی جے بندے نال خوش رہنا چاہیدا، ویکھ لے، اس ویکھ لے، او شودا خوش ہو گیا، مار نعمان تے بھائی عریب ہوراں دی تصویر آئی تے مڑ لگی گئی۔ اچھا چلو، مڑ اے جناب میں اتھے پچھاں تے آنا پیا، میں نکاح شروع ہوئے تے میرے کو پیسے مک گئے۔ اے آندی نوں آنا پیا، تے مینوں جیڑا نا او سوانی کول لے دے تے او آئی آہدا بھائی میں منجیندی بھائی میں نہیں ویندا۔ میں آکھیا چلو ہن کے کیتا ونجے بھائی۔ نظام بنیا تے کھلوتا۔ ہن بھائی مڑ نیر اتھے آندا، نیر کول پچھنا پیا توں کوئی لئی ودا کہ کون ہو سکا، میں تماکو لینا تاں ہائی تے میرے کو کوئی ودن تماکو جو کہ میں آکھیا چلو بڑا دھمی مڑ، دھمی کوئی چون لساں پیا نا بھائی، دھمی کدوں لے لساں۔ تے نیر آہدا جانے یار ہور تاں کوئی نہیں مسئلہ، میں اس کو مشورہ لیا ایسا کہ چلو ہور کوئی نہیں تے نیر آکھیا چلو جے لے او تو سٹے نے چھٹا مرے نے توں چلو چون لویں۔ میں آکھیا یار ہور تاں کوئی روح تاں میرا بڑا ہے چوڑن دا، لیکن جیڑا بندے وچ بیٹھا وہ بھائی کوئی چوڑے۔ اچھا ماں نیر نے سوٹ مارے بڑا خوش ہویا، بڑا ٹچ بنے یو۔ اے بھائی ہن آ گئی محمد واصف تے شہزاد بھائی ہوری تے اے جناب۔ دوستو، جیڑھی تساں پہلے ویڈیو ویکھی رات والی، او فنکشن آئی تے نکاح اج دین ہونا، اگلی ویڈیو ہن اج دین دی ہوسی۔ دوستو، اے ماہر نشان ہوری ہن، انہاں آکھیا استاد جی، اساں جھٹ سارا انہیں تہانوں راضی کرینے آں، تہانوں مال پاویں۔ آؤ، آ جاؤ، پاؤ، پاؤ، سارے چا لیاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مبارک بھائی جان، مبارک۔ خیر مبارک بھائی جان۔ دوستو، نکاح دی تیاری ہوندی پئی ہے۔ رات دے میں چٹے کپڑے پائے ودا، او میں لاہ کے چھوڑے، میں موٹا ہے، جھٹ سارا شو مرساں۔ اب منہ پاڑ ویندے کیونکہ میں نیندرے چک مرے نا کپڑے۔ او، ہسنا نہیں۔ اچھا دوستو، اینے بھائی مالا لے تے آپ پڑا، چھوہر سارے آ جانو، استاد جی اساں مالا پاونی ہے۔ میں ہک وار تہانوں پہلے پاونی تاکہ مالا برکت پے۔ آؤ بھائی پاؤ۔ ماشاءاللہ۔ ہاں، بسم اللہ الرحمن، چیک کرو، اے مال، ایدی تصویر بناؤ میرے نال، چیک کرو، اے جی مال میں پائی ماشاءاللہ۔ اے بھائی ذیشان علی آ گیا، بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جان، دعا کرو، اے بھائی ذیشان علی میں مال پائی۔ واپس میں کھا دے۔ نہیں، واپس تے میں لینی ہوں۔ نہیں، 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 حرامی ہے، واپس میں کھا دے۔ اے مال واپس لیا ماشاءاللہ۔ اے بسم اللہ الرحمن الرحیم، دعا بھائی۔ اے مال نہ پائی۔ لا بھائی، اے نکو مال آ، لا، لا بھائی۔ اے بھائی، واہ بھائی واہ، ماشاءاللہ، جزاک اللہ خیر، چیک کرو، اس نے مال پائی ساری، چیک کرو، ہاں۔ چل بھائی، تو تم آئی۔ چلو آ جاؤ بھائی، یہ حیدر صاحب ہو جان، پہلے مال پائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چیک کر۔ بھائی ٹھیک ہو؟ میں اپنی مال تے لکھیا، استاد آفتاب کی بات نے لکھائی میری بہوں ڈھیر ہے، اسے وجہ تو موڑے بورڈ والے اس لکھائی دا وزن نہ چا سکے۔ تو ہن ظہر the time ہو گیا، ظہر دی نماز پڑھ لئیے۔ تے اے ویکھی سوٹ شٹ بڑا سی، چیک کر۔ اے بیٹھے نے استاد آفتاب کی بات بیٹھے۔ آؤ، ارے آ نا، اے تو بجائی والا کٹی کیوں آئے ہو؟ ہائے، اے کٹے نہ کٹے ہو۔ اے 4x4 کھلو نا، کھلو، کھلو۔ اے کیڑا کلر دی ہو؟ کیڑا کلر ہے؟ کھلو، اچھا، کھلو۔ کیڑا کلر ہے؟ کہ ہسدا کیوں ہو؟ نہیں، اے کیڑا کلر دی؟ دس اج، مسٹرڈ کلر ہے۔ دوستو، اے میں پھڑ لیا، اے گردن مریندا ودا اے۔ جانور نوں مارنا بہت سخت گناہ ہے، پتہ ہے نا؟ اے اگلے جان ہی نہ تہانوں انجا کٹنا ہے۔ لہذا نہیں مارنا۔ ہن کیا کرے سے، مرے سے؟ چھوڑ دے، آکھ نہ مریندا۔ نہ مریندا۔ آ، اللہ سائیں ہن معافی دے۔ شکر ہے۔ نہ، معافی دے۔ اللہ سائیں کول معافی مانگ، آکھ اللہ سائیں ہن معافی دے۔ اللہ سائیں معافی دے۔ ہاں، نہیں مارنا تو بعد میں جے ویکھ لو، تیر مارے جاؤ، بھجا، بھجا، کدا، کدا۔ ہاں، واہ بھائی واہ، اور چنگی 4x4 آئی دادا۔ تو میں جو ہے نا دوستو، میں دولہے دے پیو نوں بلایا نا، بھائی ایہدے کول جو ہے نا کوئی مٹھیائی شٹھیائی کھساں تے کوئی جناب ایہدے کول جو ہے نا، اے ویکھے، کیسے کھاونی؟ کیسے کھاونی؟ نہیں، میں کیسے نہیں کھاونی، دولہے دے پیو نوں میں بلایا نا۔ شادہ، شادہ کرائے۔ شادہ ہوئے۔ ارے کتنے بال ہیں؟ جو ہے نا، آج میں روح میں پتہ نہیں کوئی چوم لئی۔ اچھا۔ ہاں؟ نہ پائے۔ ارے گل سن، یار، ہسنا نہیں۔ یار، گل دس، گل سن میری۔ پورا ناں دس۔ انگلش۔ انگلش دس، انگلش۔ میں نہیں آندا۔ ول کون آندا؟ پورا ناں نوں آندا۔ پورا ناں دس نا پتر دا، پورا ناں دس۔ الطاف شہزاد۔ الطاف شہزاد۔ اوئے، آندا پیا، شہزاد الطاف آندا پیا، جنے الطاف شہزاد۔ او الطاف شہزاد نہیں، شہزاد الطاف۔ شہزاد الطاف۔ آ پکا لا، چھک کے بول۔ چھک کے، چھک کے۔ چھک کے۔ شہزاد الطاف۔ نہیں، الطاف شہزاد۔ الطاف شہزاد۔ ہاں، الطاف شہزاد۔ تیرے پتر ناں کے؟ الطاف شہزاد۔ او نہیں، شہزاد الطاف۔ الطاف۔ یار، تو زیادہ الطاف یار، ایک کام نہیں کرو۔ سبسکرائب کرو۔ آ، سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ اچھا، میں شعر سناواں۔ سنا دے۔ شعر ہے جی، مجھے تو اپنوں نے کوٹیا۔ اچھا، کوٹیا۔ کوٹیا۔ کوٹیا نہیں، ہاں۔ مجھے تو اپنوں نے کوٹیا، ہاں۔ غیروں میں دم تھا۔ اچھا۔ انہوں نے مجھے وہاں کوٹا جہاں بندہ بھی کوئی نہیں تھا۔ صحیح کرو۔ چھک کے آکھ۔ آ، تو سبسکرائب کرو۔ آ، سبسکرائب کرو، مڑ آکھ۔ سبسکرائب کرو۔ آ، فالو، کمنٹس کرو۔ جناب، بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت بھائی جان ٹھیک رہندی؟ جمن صاحب ہور کھلوتے ہیں، اے استاد ہور کھلوتے ہیں، سارے خصوصی مہمان ہیں۔ اے بھا، پتہ نہیں کس جائے دا۔ بھا کس جائے دا؟ پھلکے چائی ودا۔ پھلکے چائی ودا۔ چاچا الطاف تے میں بھوک لے کھلوتی کھانا روٹی دینا۔ ہاں، بھائی جان۔ آ بھائی الطاف کھانا۔ گرا گرا لے لے۔ اے بھائی صاحب کھلوتے، مدینہ بھی داخل۔ چل، چل الطاف، تو ایک بار مدینے دی جڑا نا جپھی پا۔ ہائے، ہائے، تو انہیں پہ نکاح دی تیاری کرے نا۔ چل الطاف، نکاح تیاری کریے نا۔ ہاں، کرو، اللہ دا بندہ۔ نکاح دی تیاری کرے نا، میں کوئی نہا دھو لواں۔ پالا لگدا ہے تے دھونا تے منہ ہے، منہ تے۔ منہ تے کیوں دھونا ہے؟ بڑا پالا لگدا ہے۔ اللہ دا بندہ، دل پوندی پئی ہے، جاب کرو بات۔ پالا لگدا ہے نا مینوں۔ تے منہ تے دھو سے آ صحیح ہے۔ ہاں، میں ساری ہن اے تہانوں میں سارا سسٹم دسیا پیا، عوام نوں نکاح دی تیاریاں چ دولہے دا پیو بڑا کاوڑیا کھلوتا، آہدا پیا سبسکرائب کرو، لائک کرو، یا تاں اساں تہانوں بلاونا ہی کوئی نہیں۔ تے باقی اے گل ہے بھائی ساری، ہن میں جیہڑا نا تہانوں اے سچویشن ساری دسی ہے، ہن میں کوئی ونج نہا لیں، نہا دھو کے کپڑے شپڑے پا لیں، شو شو مار لیں، شو مار لیں۔ چل چل الطاف بھائی، اپنی شو ماری ودا، اساں نہیں شو مار سکدے۔ ٹھیک ہے۔ چل الطاف، تساں ٹچ چیک کرو، کنٹراسٹ چیک کرو نا تساں، چٹی مجلی تے ساوا قمیض تے رتی دھوتی چیک کرو، تے نیلیاں مچھاں تے داڑھی دا رنگ ہے چٹا، چیک کر۔ اے اوکے۔ چاچا، ماما، ایک وار چومے نا۔ چوم تے ایک وار۔ اچھا، چمی تے کھلوتا ہے۔ نہ، ایک وار چومو تے تاں بھائی، تاں چھوڑنا۔ چل ماما، چوم چاچا صاحب نوں۔ چوم بھی بڑیا۔ تے او صحیح طرح کھول گیا، دیکھ لا، چیک کرا۔ اے سبسکرائب۔ 500 روپیہ چیک لا جا تے باہر آ گیا۔ اچھا، آ رہے ماما، آ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ مسیرو، کتنے رو، مرے رو، کیا حال ہے تمہاری؟ الحمدللہ ہماری، میں ٹھیک ہاں، تساں ٹھیک ہو؟ تساں ٹھیک ہو؟ بزرگو، چھوٹے بچے سارے، وڈے نکے سارے ٹھیک ہو نا؟ میں ہن ماشاءاللہ تیار ہو گیا، شو شو ماری کھلوتا تے میں ہن جا رہی ہاں جناب عالم نکاح تے۔ آ 1000 روپے دی مال ہے۔ 1000 دی نہیں، ڈھیر دی، تہانوں تھوڑی تاں دسی ہے بھائی، تساں کھو نہ لاؤ میرے کول مڑ۔ پیسے دی ڈھیر ہے، تہانوں 1000 ہی نہیں دسیا۔ اے استاد ہور یار ہیں، استاد محمد صوفی خدا بخش ہڈی جوڑ۔ اے بھائی صاحب ہور یار ہیں، ماشاءاللہ نکاح دی طرف روانہ۔ دعا کرو اللہ سن خیر خیریت نال لے ونجے، جو رش بڑا ہے۔ بڑا بہترین ماحول بنایا، خرچہ کیتا استاد جی۔ نال رولا اے، آج میں نہاونا پے گیا۔ لیکن دین کوئی نہیں چلیا، میں جناب عالم نہا لیا۔ ہاں، چل کوئی مسئلہ نہیں، کدی کدا استاد نہاونا چاہیدا کہ نہیں؟ کدی کدا استاد نہاونا چاہیدا۔ بڑے جناب عالم سٹائل بنائی کھلوتی عوام تے، اے چپس تے، چپس کھانے تے دسیا۔ اساں تاں دعا کرے سی۔ چیک کرو، عوام چپس کھانی کھلوتی۔ اے بوٹیاں نا او؟ بوٹیاں؟ اچھا، ٹکی ہے۔ ہائے ہائے، چٹا، خیر، خیر۔ اے ماں سائیں میرے کھلوتے بھائی۔ بھائی صاحب ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم، حاجی احمد یار صاحب۔ چیک کرو۔ مکان نمبر 30، عمرانہ ہاؤس، مہر حاجی الطاف عمرانہ سیال صاحب، مہر شہزاد کشمیری صاحب۔ اے جی بھائی، انہاں دا جیہڑا ہے نا دوسرا گھر، او بڑا اچا ہے، اے تے بڑا لما رہندا ہے۔ داند کڈھیندے بیٹھے میں ادھر ویکھ کے، ہاں۔ بھائی صاحب، اے ساڈے علاقے دے مایہ ناز بیٹھ سمجھدے نے۔ اے چیک کرو سا جی۔ اے سارے جناب والا بیٹھے نے تے نظام بنیا ہویا تے بڑے، اے تساں بڑے یادگار ہے۔ چل باقی ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ماں جی ساری بن گئی۔ بہترین۔ میں تو یار بوتل نہیں رہا۔ اچھا، مہمان کرسی دیو بھائی۔ دوستو، انہیں بھائی، گبھرو دے راہ بہوں رش ہے۔ تے میں آکھیا چلو جھٹ سارا اپنا راج کر لئیے۔ شکریہ جناب ملک صاحب، ملک صاحب شکریہ دوبارہ، ملک صاحب۔ نکاح روانہ ہوندا پیا۔ گبھرو، گبھرو ویندا پیا اگاں۔ جیہدے پرنی ہونا سو۔ ہمارے مہمان ہیں جناب، مہمان ہیں ساڈے بہوں جھنگ دور توں آئے ہوئے ہیں، محمد حماد رضوی صاحب، ماشاءاللہ۔ السلام علیکم۔ ہن آئے بھائی جان؟ اچھا، ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ مبارک نواز دے گھر پہنچ آیا۔ تے اساں اے ماں جی ہن انشاءاللہ تعالیٰ بس نکاح پڑھوائنے آں۔ نکاح دی رسم اگے شروع ہوندی پئی ہے۔ اے سارے مہمان ماں جی پڑھ گئے۔ ماں جی اساں کتھے کھلوتے آں، ککراں دے وچ لکے۔ کیونکہ رش بہوں ہے۔ اس وجہ توں کم خراب ہے۔ اے بھائی حماد ہے، اے بھائی شرماندا ہے تے لکدا ہے تے کدے ککراں دے وچ وڑدا ہے۔ شرماندا کوئی ویڈیو والے کو دسے نا، کوئی انگلش وچ بول یا کوئی اردو، پنجابی، عربی، فارسی۔ گڈی کھلوتی ہے۔ اے یینگو؟ کیہڑی؟ Yango, Yango. Yango, عباس کیا نام ہے وہ؟ ینگو۔ اچھا، ینگو۔ ٹھیک ہو گیا جی۔ لو مار۔ السلام علیکم استاد صوفی محمد خدا بخش مدنی صاحب۔ استاد جی، انہاں نوں آکھو بھائی سبسکرائب کرو، لائک کرو، کمنٹس کرو، ٹھیک ہے؟ کیویں آکھاں جی؟ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ اچھا، تے کمنٹس فالو کرو۔ کمنٹس فالو کرو۔ مڑ آکھو، سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ سبسکرائب۔ اے چاچا شریف ہوری آ گئے ہن۔ ہاں۔ اے ہن نماز پڑھ گئے ہن۔ اے ہن آ رہے ہیں۔ فائنلی آ رہے ہیں۔ نکا کلیم اللہ۔ یہ مچ صاحب ہیں، صوفی صاحب ہوراں کے پوترے دوہترے۔ حافظ صاحب، حافظ صاحب، پچھوں کھلو نا۔ یار۔ نہیں یار، کٹنا نہیں یار، حافظ صاحب، السلام علیکم، بھائی۔ اچھا، ماشاءاللہ، تساں ہن نہا دھو تے آئے ہو، تصویر بھائی بنائی یار، ٹال بنائی۔ پیچھے تو کھلو ذرا جی۔ نہیں، نہا تے مذاق نہیں۔ نہیں، نہا تے پکا دے۔ صابن کے لایا ہو؟ ماشاءاللہ جی، مسجد بندے پہنچ گئے۔ نکاح والی ہن فل تیاریاں جی، سامنے کم بن گیا۔ ڈاڈھا سوہنا نظام ہے جی۔ اللہ سائیں ہر مسلمان دے رزق کاروبار ایمان برکت پاوے۔ اللہ سائیں ہر بندے نوں اپنے گھر وچ آون دی توفیق دے۔ نماز پڑھن دے نکاح والے تے آئے کھلوتے، مزید اوں نہیں آندے۔ اے بھائی ہوری، السلام علیکم۔ وعلیکم۔ ہاں، کیا حال ہے تیرا؟ خیر ہے۔ ماں جی، کدے ویندے پئے ہو؟ نکاح تے۔ چلو، ماشاءاللہ جی۔ صاحب کھلوتے ہیں۔ مخدوم صاحب ہوری، بھائی ناصر کھلوتے ہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ مسجد پہنچا، عوام کو اندر بیٹھ کے کوئی صحیح نہیں چاہیے۔ ماشاءاللہ جی۔ السلام علیکم۔ ماں جی، کوئی نہیں ٹائم دیندا پئی، گل کائی نہیں ماں جی۔ ماں جی، کتھے توں ٹائم نہیں دے رہیا، ہور ماں جی ٹھیک ہو؟ ہن مٹھائی شان کھواؤ ہے؟ ہن اڈے توں برگر ہی کھواونے نہیں۔ ہاں، پٹیٹا نہیں کھواونے۔ دوستو، ماشاءاللہ، مسجد پے گئے، بڑے ادب نال مسجد وچ عوام نوں بڑا میں مشکل نال ڈکیا، انہاں گپاں مریندیاں۔ اللہ دا ناں انہاں دتا تے تاں جناب کوئی مٹھی ہوئے۔ حماد صاحب ہوری جھنگ تشریف لے، خصوصی مہمان۔ ماشاءاللہ، بھائی یار، میں پنج وقت نماز پڑھی کر۔ نکاح ویکھ نا، سارے مسیت چ آ بیٹھے۔ اے ساڈے علاقے دے مار چٹا صاحب۔ عني فليس مني. آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم۔ ماں شہزادے، ماں جی مبارک ہوئے۔ ماں جی اللہ کامیابی دے جلدی جلدی۔ على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ یا الٰہی، یا رحمان، یا رحیم اللہ، یا کریم اللہ۔ یا اللہ پاک، اے جتنے عوام بیٹھی کواری، انہاں دی سپیشل فرمائش ہے، استاد جی، اک وار مڑ دعا منگا۔ میں اللہ پاک ادنا جیا تیرے پیارے حبیب دا امتی ہاں، اپنے پیارے حبیب دی امتی دے صدقے انہاں دے نیک کھول دے، انہاں دے نیک مقدر بنا، انہاں دے رزق کاروبار ایمان برکت پا۔ اللہ پاک انہاں جیہڑے جوان ہو ویندے، کماون جوگے ہو ویندے تے ماں پیو والدین دی خدمت کرن دی توفیق دے۔ اللہ تعالیٰ انہاں دے رزق کاروبار ایمان برکت پا۔ یا اللہ، یا رحمان، یا رحیم اللہ، یا کریم اللہ، رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ یا اللہ پاک جنہاں دی شادی ہوئی، انہاں دے رزق برکت پا۔ دوستو، ماشاءاللہ، اس ولاگ دا اساں اینڈ کرینے آں۔ اللہ سائیں ہر مسلمان دے رزق کاروبار ایمان برکت پاوے تے اللہ سائیں ہر مسلمان دے رزق کاروبار ایمان برکت پاوے۔ ولاگ دا اتھے اینڈ ہو گیا۔ ولاگ دے وچ کسے بھائی نوں، کسے دوست نوں کوئی لفظ یا کوئی میرے کول غلطی کوتاہی ہو گئی ہووے تے میں تہاڈے کول دلی طور تے معذرت چاہنا، اللہ دی رضا واسطے میں معاف کر دتا ونجے۔ معاف کرن والے نوں اللہ پاک اجر دیندا۔ اللہ پاک تہانوں سکھاں نال رکھے۔